اک بندے آ ڈجکوٹ دے۔ ہاں جی۔ اوہناں دا کمنٹ آیا سی، ہاں جی، وی چاچے مستری the number دیو، اوہناں نے کم کراؤنا اے۔ اچھا جی۔ ہاں جی، اوہ ہن آپدا نمبر وی دے دیو۔ ٹھیک آ، تے اوہ اوہناں دا کم، اوہناں نال گل کر لو۔ ہاں۔ جٹو دا حساب ہور آ، جٹو نوں کم لینا آؤندا بندیاں کولوں۔ ہیں؟ اوہ تہانوں ایدھر لے آیا ول تل کے۔ ہاں۔ تے کہندا وی سموسے کھواؤں گا تے چھت دے اتے پا دیو۔ ہیں؟ لو جی، ساڈے مستری ماشاءاللہ سموسیاں دے اتے، ہیں؟ سموسیاں تے چھت لیپن دے۔ چل میرا شیر بگا، چل میرا شاباش پتر، تر کے ہو۔ سارے ویکھن دے، ویکھ لے، ہیں؟ صلح ہو گئی۔ ڈالر، ڈالر۔ یار، بہتا ای غصہ کر لیا۔ یار، پتہ کی آ؟ ہاں۔ بندے دی زندگی دے وچ کوئی روشنی ہووے نا، ہاں، ہاں۔ فیر منہ تے رونق وی ہوندی آ۔ ہائے۔ آئی سمجھ؟ جدوں اندر دا اوہ پورے دستا۔ کتھے چنگا لگدا بندہ؟ اندر دا موسم صحیح نہ ہووے تے باہر دا موسم نہیں صحیح لگدا۔ اوہ جے سدا آہی گل رہندی اے، تے ہڈیاں ای آ۔ ایداں ای نکلدی۔ لے کوئی خاص موقع تے لیندی آ۔ 10 سال بعد ایداں ای نکلدی۔ ہے نا؟ ایہہ ہن پپا نے پتہ کرنا، بیبے نے مینوں دے کے، ایہہ تیریاں ای آ، مڑ کے فیر پیٹی چھڈ۔ آہ تے کوئی گل نہیں۔ بیبے یقین منو، آہ ایداں ای دے دے کے نا، ایہہ جو میں جمیا نا، ایہہ ہے میریاں ای آ۔ ایہہ تیریاں ای آ۔ ہاں، ایہہ اتے نہیں کدے لئیاں۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہوووں گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ آپاں کی کی کردے آں تے اپنا کم کار کداں جا رہیا وا۔ تے ولاگ دیکھیو پورا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا، تہانوں آئے گا مزہ۔ تے کل ماشاءاللہ کندھ گئی سی ہو 2-2 فٹ۔ تے ایدھر آئے آ جناب ہونی۔ کی حال چال جے؟ الحمدللہ۔ ایں فٹ پہنچ آئے ماشاءاللہ۔ سارے جہان دا کم کار کرن توں بعد چاچا فائنلی پج آیا اے۔ ہیں؟ ہاں جی۔ تے ماشاءاللہ پانی لگدا پیا صبح صبح، دھپ نکل آئی آ، دھند سی سویرے واہوا ساری، تے شکر آ رب دا کہ ہن نکل آئی آ دھپ۔ تے ساڈا یار بیٹھا اے ملک یاسین، کی حال چال جے؟ کی حال آ جی؟ اسیں ٹھیک ٹھاک، تسیں دسو؟ شکر آ۔ ٹھیک ہو؟ کل آئے تے غائب ہو گئے ہیں۔ کل اودھر کم سی، اودھر جانا پیا۔ ساڈے نال زیادتیاں۔ نہیں، نہیں، تہاڈے نال اسیں زیادتی نہیں کر سکدے۔ ہاں۔ تہاڈے نال زیادتی کر لئی تے فیر باقی جہان تے رہ کی جانا؟ اوئے، وڈیاں گلاں۔ اچھا، میں حساب لایا چاچا۔ ہیلو، ملک نا ڈائیلاگ بہتے مارن لگ پیا تیرے نال رہ رہ کے۔ بس کسے نہ کسے، خربوزہ خربوزے نوں ویکھ کے رنگ پھڑدا ہوندا۔ رنگ پھڑدا ہوندا اے۔ چاچے نوں پھڑ کے آہ کہانی نہ سکھ جاویں۔ توں سدھا بندہ ایں، سدھا رہویں۔ اوہ جے رہن دتا تاں اوہنے۔ اوہنے رہن نہیں دینا۔ نہیں دینا، رولا آیا۔ لو جی ماشاءاللہ، ایدھر آئی اے چاہ میری تے چاچے دی، ایہہ پیتی جاندے آ۔ چاچا، او چاچا، چاہ پھڑ لے پہلاں، ایہہ کم نبیڑ لئیے آپاں نال نال۔ لو جی۔ ایہنوں وی ماڑا ماڑا پانی۔ چاچا ٹھنڈی ہو جانی نا چاہ، چاہ ٹھنڈی دا سواد کوئی نہیں، رولا وا۔ لو جی، چاہ پی لئیے تے فیر کردے آں اگلا کم سٹارٹ۔ تے تھلے بھائی، ایتھے آہ پانی لگدا پیا وا تے تھلے چھوٹے اندر سکرٹنگ لگدی پئی، کیونکہ اج شفٹنگ کرنی ہر حال چ، اللہ رکھے خیر۔ منجے شنجے سارے، جو پیٹیاں شیٹیاں ساریاں کڈھ کے ہال چوں، ایس اندروں کڈھ کے، دو پرانے جیہڑے اندر آ، جیہڑے تیار ہو گئے اوہناں دے وچ رکھنیاں وا۔ جنہاں چ پتھر لگ گیا وا اوتھے رکھنیاں بھائی، جیہڑے تیار ہو گئے آ۔ تیار کر تے دو کمرے تیرے، اوہناں چ رکھ آپدا سامان۔ لو بھائی، چاچے نے تیار کر تا۔ سچ مینوں یاد آ گیا، ولاگ ہلے شروع ہویا وا تے مینوں چیتا آ گیا اک گل۔ بھائی، اک بندے آ ڈجکوٹ دے۔ ہاں جی۔ اوہناں دا کمنٹ آیا سی، ہاں جی، وی چاچے مستری the number دیو، اوہناں نے کم کراؤنا اے۔ اچھا جی۔ ہاں جی، اوہ ہن آپدا نمبر وی دے دیو۔ ٹھیک آ، تے اوہ اوہناں دا کم، اوہناں نال گل کر لو۔ ٹھیک آ جی؟ نمبر وی دے داں گے آپاں۔ ہاں، ایہہ ایتھوں مکے گا کم تے چاچا تہاڈے ول آ جائے گا، ہیں؟ لو جی، مینوں ایہہ چیتا نہیں سی اک دو دن، چاچا ساج تے ویکھیا اج تے میرے ذہن چ آ گیا وی بھائی کسے نے نمبر منگیا چاچے دا، کہندے وی کم ماشاءاللہ بڑا سوہنا کیتا وا تے چاچے مستری the number سانوں دیو جی، اسیں ڈجکوٹ سدنا بندے نوں۔ میں کہیا ٹھیک آ چاچا، جھنگ نہیں ساڈا گیا، ہیں؟ جھنگ وی گئے آں، جھنگ وی کم کر کے آئے آں، لاہور کیتا۔ ہاں۔ کوئی اسیں ٹینشن نہیں، جتھے کہو اوتھے کم، کم دی آپاں نوں ٹینشن۔ کم دی کیہڑی گل آ، کم واسطے جتھے مرضی چل جائیے، ہیں؟ کم واسطے تے بندہ بھجا پھردا۔ لو جی ماشاءاللہ، کم ہو چلا شروع، چاہ پی لئیے تے فیر اگلے پاسے ودھدے آں۔ چل بھائی، پھڑو، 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 نبیڑو یار۔ لو جی، آ جاؤ یاسین صاحب، اڈدے آؤ ہن۔ اوئے۔ او ہولی۔ ایڈا نہیں میں تینوں اڈدے کہیا وی مینوں وی نال اڈا۔ آ دو واری انگلی دا کم ہو گیا اس دا۔ کیہڑی تیری دا؟ بٹھ چونڈی واری گئی اک واری۔ جٹو، آ جا۔ جٹو چک، لوڈ ہو گیا ایتھے۔ لوڈ مال ہو گیا پورے دا پورا۔ اتے وی چاچے، آ جا، آ جا، آ جا۔ چاچے ہونے لگے کھڑے وی سپیٹاں نال۔ لگے ہن تن جنے۔ ایہہ تے وٹ نکل جانی کندھاں دے اج۔ جٹو چل۔ پھڑ۔ یاسین دی سپیڈ بھائی ودھ گئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نظر نہ لا دیو۔ ایہہ کس نال پھڑی آ؟ چل، چل، چل۔ آ یاسین، اک نہ مار دئیں میرے۔ اگے ایہنے میرے چونڈی پئی، ایہنے سٹ تی اودھروں۔ چل۔ تھوڑیاں رہ گئیاں، تھوڑیاں جیہیاں۔ ہاسا تینوں کاہتوں آیا؟ اودھروں لیٹ ہو گیا تے ایہنوں آ مگروں آئی۔ اللہ دے میرے وکھل چ وجنی سی ایدھروں۔ چل آ جا۔ لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، کندھ ہو گئی اپنی پوری۔ جیہڑا مگرلا پردہ اوکے دی رپورٹ ہو گیا۔ تے میں ماڑا جیہا گھروں کی گیا تے ایہہ گھر ای بدل گیا ہے۔ او یار، میں کہیا ایہہ وی نال ای نبیڑ دئیے۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ رہندا سی بڑے دناں دا۔ ہاں۔ کم جٹو دا رہ گیا سی آ نا، جیہڑا کچن بنایا سی جٹو نے تے واش روم ہے۔ چھت کھپراؤن والی سی، میں کہیا کھپرا ای دواں۔ نہیں نہیں، صحیح آ۔ ہاں۔ لو جی، مصالحہ سٹ تا اتے۔ ہاں جی۔ مصالحہ سٹ کے تے ہن اتے پائی جاندے پانی تے ایہہ توں بعد چاچا ایہدے اتے مصالحہ۔ بوری مار دینی بس۔ نبڑ گیا کم؟ ہور۔ لے، اینا ای کم سی؟ ہاں۔ میں تاں کہیا پتا نہیں کی کم آ۔ نہیں نہیں، بس کہ۔ اچھا اچھا، ریتو بہتی نہیں پائی؟ نہیں نہیں۔ ہاں۔ ڈیڑھ بوری پائی اے، بھورا جنی چھت آ۔ اچھا، ڈیڑھ بوری سیمنٹ دی؟ ہاں جی۔ واہ، اوہ ویکھ ملک وی لگا دے مار 4.5۔ کر دے، کر دے ملکا، چھیتی کر لا۔ آپاں اج پردہ کڈھنا ہر حال چ۔ ہیں؟ اوکے؟ نہیں، ملک پتا کاہتوں نہیں بولن ڈیا؟ ملک ملا تاں اگے اج لیٹ آ تھوڑا جیہا، کہندا میں بول کے نا تے فیر سپیڈ گھٹ جانی میری، ہے نا؟ چلو۔ ملک نوں وی چاہ بندی پئی آ۔ اچھا۔ چاہ بندی پئی۔ دا دا مصالحہ پایا، چاہ پین والے بنی آ۔ ملک نوں ایہی ہوندا وا وی ٹائمو ٹائم کم نبڑے تے روٹی کھا لئیے، ٹائمو ٹائم کم نبڑے چاہ پی لئیے، ہیں ملک؟ ہاں۔ نہیں بولنا نہیں، ملک نے نہیں بولنا ہن۔ چلو کوئی نہیں۔ تے جٹو کتھے آ؟ جدوں بولنا کم رک جانا۔ ہاں، تے جٹو کتھے، جٹو؟ جٹو 50 والے پل تے گیا۔ اچھا اچھا، پانی لین گیا ابو دے نال۔ یار، اوہنوں کہہ وی چھیتی چھیتی آوے۔ نہیں نہیں، جٹو گیا سموسے لین۔ اچھا، سموسے کھوائے گا؟ ہاں۔ ہیں؟ مطلب میں ایدھر ای رہواں فیر، جاواں نہ، ہیں؟ جٹو گیا سموسے لین، اوہ کہندا وی چاچا سموسے کھوانے۔ اچھا، چھت دے اتے جٹو دا حساب صحیح اے، جٹو دے ابے دا حساب ہور آ۔ ہاں۔ جٹو دا حساب ہور آ، جٹو نوں کم لینا آؤندا بندیاں کولوں۔ ہیں؟ اوہ تہانوں ایدھر لے آیا ول تل کے۔ ہاں۔ تے کہندا وی سموسے کھواؤں گا تے چھت دے اتے پا دیو۔ ہیں؟ لو جی، ساڈے مستری ماشاءاللہ سموسیاں دے اتے، ہیں؟ سموسیاں تے چھت لیپن ڈئے، کرن ڈئے مصالحہ۔ مصالحہ نہیں پاؤن ڈئے۔ ہیں؟ جٹو اپنا پت، جٹو نیانا ہیگا۔ میں کہیا وی ایہہ تے گل نہیں نا، ماڑی گل آ۔ ہن جٹو کہوے نال، سویر دیاں اٹاں اوہنے پھڑائیاں سانوں۔ ہاں۔ ہاں۔ نہیں نہیں، یقین منو، شہزادہ بندہ اے۔ ہاں۔ بہت زیادہ۔ جٹو نے سویر دیاں اٹاں پھڑائیاں۔ ہاں۔ جٹو نال اسیں وعدہ کیتا سی وی مصالحہ پا کے تینوں دینا۔ اچھا۔ اوہنے کہیا اٹاں اتوں چھت توں مک جان تے میں جوابدار آں۔ اچھا۔ تسیں تھلوں پھڑائی جاؤ چک چک کے مستریاں نوں، پردے میں لواؤنا، جے اٹاں مک گئیاں تے میں ذمہ دار آں۔ واہ، اٹاں بھئی ہلے پئیاں اتے۔ ہاں، اوہنے اٹ نہیں مکن دتی۔ تے اسیں فیر بندا سی۔ اسیں بھائی اوہنوں میں کہیا سی دوپہرے پاؤنا تے دوپہرے روٹی the time سی۔ ہاں۔ میں کہیا چل پہلوں ایہہ پا لئیے تے بعد چ اپنے پردے فیر شروع کراں گے۔ ہاں، لو جی، ایدھر کم ہوئی جاندا وا تے جٹو نے نانکے جانا سی اج۔ ہاں۔ تے اوہ بس نا ایس کر کے رکیا سی کہ میں کہندا چھت کرا کے جانی آ آپدی۔ تے ہن اوہ نانکے جاؤگا، آہ نبڑ چلا وا، چاچے ہوناں نوں سموسے شموسے کھوا کے تے فیر گانہہ چالے پاؤگا اوہ وی۔ ہاں، اوہ چلا نانکیاں دے۔ آہو۔ نانکے دے آن کے کہندا فیر جیہڑا نا، ہاں، ٹائلاں لیان کے لواؤنیاں واش روم چ۔ اچھا۔ کراؤنا۔ اللہ خیر کرے، کوئی نہیں، مسئلہ ہو جائے گا انشاءاللہ، سارا کچھ ہو جائے گا۔ چل امبر رانیے چل۔ ہاں، وچ تینوں آؤندی آخر۔ چل شاباش، چل، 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 چل۔ بھائی امبر رانی نے واہوا دن کھادے کھلو کے۔ پیر خراب سی پچھلا تے اسیں ڈھلا دے دتا ہتھ تھوڑا جیہا تے ایکٹیو نہیں رہندی، اندر گڑینگڑے ماردی آ پھردی۔ چل چل میرا شیر بگا چل۔ تے ایہہ ہن جے اتے چڑھنا نہیں، ہلکا جیہا اگلا ہلے پیر نا صحیح نہیں ہویا، تے میں کہیا اتے نہیں چڑھاں گے تے کوئی رولا نہیں، لیکن گھماواں گے تے سہی ایہنوں۔ چل میرا شیر بگا، چل میرا شاباش پتر، تر کے ہو۔ سارے ویکھن ڈئے، ویکھ لے، ہیں۔ کہندے گھوڑے شرماں نوں بھجدے آ، ہیں، لجاں نوں بھجدے گھوڑے۔ چل میرا شیر بگا، چل، ہاں۔ چل، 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 آپاں پسینہ کڈھ کے فیر جانا۔ محنت مزدوری کر کے پٹھے کھانے اج۔ چل۔ کیوں جٹو؟ ہور۔ محنت مزدوری کر کے پٹھے کھانے ہیں۔ پسینے چھڈاؤنے ایہدے اج۔ پسینے، پسینے، چل۔ چل، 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 میرا شیر بگا ویکھ۔ ڈالر وی سارا دن پھیرا پھر کے علاقہ گاہ کے روٹی کھاندا، ایداں ای آ۔ کم کوئی کرنا نہیں تے علاقہ پھر لینا صرف چپ کر کے۔ روٹی کھانی تے علاقہ پھر لینا۔ چل میرا شیر پت، چل میرا شیر پت۔ ہالی ہو گیا، ہالی ہن۔ چل، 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 تے وڈا ہو گیا ہن، چل۔ لو جی، ڈالر ہو گیا ساڈے نال غصے۔ آوارہ پھردا پیا سی، جدوں میں گھوڑی نوں نا پھیرن گیا تے آوارہ ہویا ہویا سی اوہ دور تک۔ گھوڑی میں گھرے لیاندی، چودھری صاحب ہونے اودھر ہی۔ ہن میرے کول کھادے چھتر۔ میں ماریا ایہنوں تھوڑا جیہا تے چودھری صاحب آ کے گھرے بہہ گئے، ایتھے بیٹھے ہوندے۔ کسے دے بلایاں کوئی ہنگارا نہیں۔ آہ ویکھو، آہ کم دے اتے لگا ہویا۔ چودھری صاحب، ڈالر، ڈالر، پورا غصے آ ایس ٹائم، پورا موڈ وکھا رہیا مینوں آپدا۔ یار، ڈالر، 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 اوئے، اوئے، گل سن، میرا غصے آ، ادھر ویکھ میرے ول۔ پورا غصے، پورا۔ چل کر، بس شاباش، چل صلح کر لئیے ہن آپاں، صلح کر لئیے۔ چل، چل صلح۔ ہیں؟ چل بس، بس۔ ڈالر، چل آ چلیے، آ جا میرا پت، آ جا چلیے، آ جا۔ پورا غصے۔ کیوں بئی یاسین صاحب؟ ہاں جی۔ کٹ کھا لئی آ۔ توں ایہنوں اگے کن کُن ایہدے مروڑے، اوہ غصے ہویا پیا۔ اوہ اٹھن ہی نہیں ڈیا یار۔ ایہدی محنت ترلا کر لا۔ ترلا ہی کرنا پینا، توں کر فیر، تیرا بیلی ہے، یار دوست آ تیرا۔ چل آ چلیے میرا شیر پت، ہیں؟ صلح ہو گئی۔ ڈالر، ڈالر، یار۔ غصہ کر۔ بہت ہی غصہ کر لیا۔ چل آ چلیے اتے۔ آ جا، آ جا، آ جا۔ چل بس، بس، بس۔ میرا پت، صلح ہو گئی، صلح ہو گئی۔ چل آ چلیے، بھجیا۔ آ جا، آ جا، آ جا۔ بھجیا۔ آ جا، صلح ہو گئی اپنی، صلح ہو گئی، بھجیا ہن۔ بھجیا، صلح ہو گئی، من گیا بھئی، من گیا۔ من گیا ساڈا بگا شیر، من گیا۔ چل شاباش، ہاں، بہت اچھے۔ پھیرا پھرنا پاؤن پھیرا۔ ہیں؟ چل آ دور تک چلیے۔ چل، چل، صلح ہوئی، صلح ہوئی، بہت اچھے، چل آ جا، بھجیا۔ واہ جی واہ، کیا باتاں۔ بندے بھئی کامے آئے بیٹھے آ، سلائی آئے بیٹھے آ۔ ہیں؟ چار کامے تے اک سلائی۔ نہیں، نہیں، اوہ کہندے کم ٹھیک آ، اوکے آ۔ ہیں؟ اوہ کہندے ساڈا کم آپدا ٹھیک آ، توں صلاح نہ دیویں۔ صلاح نہیں دینی اج۔ نہیں، نہیں، اوہ ویسے ہی ٹھیک آ بندے۔ بڑی جلدی واپس آ گیا۔ یار، فیر ایں ہی آ۔ اوہ جٹو نوں لاہنا سی نانکیاں دے، تے اوہ مکر وی جاندا ہوندا نانکیاں دے جان توں۔ اوہ دس رہے سی، اوہنے کہندے مکر گیا سی۔ اوہ مکر جاندا ہے، اوہ جاندا ہی نہیں گا۔ اوہ ہیگا دادکیاں دا سکا۔ ہاں، صحیح۔ نانکیاں دے نہیں جاندا اوہ۔ تے اوہ کہندا سی جے مینوں کسے کہیا نا وی کسے ہور نال جانا ہے، تے میں نہیں جانا فیر۔ بس اوہنوں بہانا چاہیدا لڑن واسطے گھر والیاں نال۔ لو جی، کندھ ماشاءاللہ تاں ہو گئی ریڈی تے آہ ہو گئی شروع۔ ہیں چاچا؟ چاچا، اوہ پرلے ہتھ وی نال توڑ دینی آ؟ کداں؟ اچھا، اچھا، اوہ ٹوٹا بعد چ کرنا۔ میں تاں کہندا سی نال ہی توڑ دیندے اک واری۔ نال ہون والا نہیں نا ہیگا۔ ہاں۔ اوہ علیحدہ ہی کرنا پینا۔ اچھا، اچھا۔ اوہ یاسین اوہ نا کمزور ہے تھوڑا جیہا دل دا۔ دل دا کمزورا وا؟ نہیں یاسین، دل دا نہیں کمزورا، سپیڈ دا تھوڑا جیہا کمزور، پیراں دا کمزورا، لتاں دا۔ صحیح کہہ رہے ہیں۔ ہیں؟ رونق ہے یاسین دی قسم۔ ہیں؟ رونق ہے یاسین۔ بھائی، بڑے بندیاں نے بولیا ہے، یاسین نوں کہہ رہ پے، تیرے نال رہ پے۔ ٹھیک آ، ایہہ بندہ نہیں رہندا، ہن میرا قصور نہیں ہیگا۔ ایتھے رہیا، میرا سسٹم نہیں سدھا ہونا۔ بس آہ ہی گل آ، ایہہ پچھلے مہینے توں نا ایہدا سسٹم ہی نہیں سدھا ہویا۔ پچھلے مہینے توں میں کہہ رہیا، اوہ تیرے والی گل وی موجے جم چلیے، تیرے والی گل وی جم چلیے، توں پتہ کہنا ہوندا؟ او یار، میں جانا واں کم تے، تے میں نا بس چلے جانا واں پنجاں کو دناں نوں۔ تے ایہہ گل نوں گھٹو گھٹ سال ہو چلا۔ جدوں کوئی کم نواں شروع، تینوں نویں کوئی ایسا کم جیہڑا آپاں نواں شروع کرنا ہووے، میں کہواں موجے آہ سٹارٹ کر لئیے، موجے فلانی چیز کرنی آ، تیری گل کی ہوندی آ؟ کر لاں گے۔ نہیں، تیری گل ہوندی آ، یار کر لینے آں، پر میں چلے جانا وا، چلے جانا نا۔ ٹھیک ہے، جم شروع کیتی میرے نال ایہنے، تے فیر اودوں وی ایہنے جانا سی، ایداں ہی آ۔ او میرا قسمے، ہن میں تینوں کی دساں، طبیعت نہیں ٹھیک رہی پچھلا پورا مہینہ، سیریس۔ مجبوریاں نہیں سمجھ سکدا۔ ہاں، نیانے روندے آ نکے نکے مگر، تے مجبوریاں نہیں ساڈیاں سمجھ سکدا۔ تے یار، مذاق توں ہٹ کے۔ ہاں جی۔ جداں اسیں گندے پھسے ہوئے، ایویں توں پھسیا ہوویں تاں توں سانوں دسنا ہی نہیں، جیویں اسیں نہیں دسدے تینوں۔ کیوں موجا، دس یار۔ نہیں، نہیں۔ موجا دس دیندا۔ واقعی طبیعت نہیں ٹھیک، توں کیہڑا پچھیا؟ ہیں؟ کم کر کے بندہ جا کے نہا ہی لیندا نا۔ صحیح گل۔ گندا رہوے۔ ہاں۔ ایہہ پتہ نہیں کیہڑا گندا ہے۔ جی یار، ضروری نہیں روز ہی بندہ نہاوے۔ نہیں، ضروری آ وی روز ہی بندہ نہاوے۔ سائنس چ لکھیا ہن، روز نہانا ہی نہیں۔ دوسرے دن ہی۔ اچھا۔ ریسرچ آئی ہے۔ اچھا۔ لے، میں کہیا چلدا ہی سائنس تے آ، رولا ہی آہ وا۔ یار، ظاہر ہے پڑھیا لکھیا بندہ فیر سائنس تے ہی چلو گا نا۔ ہیں، گل سن لیا ہن؟ راضی ہو تسیں ہن؟ ہیں بئی چاچا، کرتا نا انپڑھ ایہنے آپاں نوں منٹ مار کے۔ ایہدی کی کوئی ایہدی مثال نہیں ہیگی۔ اوہنے کہیا وی پڑھیا لکھیا بندہ جیہڑا ہے نا، روز نہیں نہاوندا۔ اوہنے کہیا سائنس تے چلوگا بندہ پڑھیا لکھیا۔ ایہہ حساب نال تے فیر ساڈا ڈالر وی پڑھیا لکھیا ای آ، ہیں اوئے۔ جیہڑا مزدور بندہ ہوندا نا، ہاں جی، ہاں جی۔ اوہ ہر روز نہاوے تے اوہ بیمار ہو جاندا۔ اچھا۔ ہاں۔ ایہہ وی رولا؟ کیونکہ یاسین جے نہاتا تے بیمار ہو جانا، ویکھیا نا، ہن کھڑوتا۔ ویکھیا نا ماشاءاللہ نور چہرے تے۔ سویر دا ڈالر نوں ایہہ نال نال، نال نال لے کے پھردا، ایہنوں میں سمجھاؤنا وی تیرا ایہدے نال کی آ؟ کہندا جی میرا دوست آ۔ بس لا لو حساب تسیں آپے، ہیں۔ ہاں۔ ڈالر وچارا اوہ تریا پھردا سی اگے 2 مربعے دی۔ ہاں۔ آپاں واجاں مار کے سدیا۔ ہاں جی۔ پتہ نہیں اودھر کی لین گیا۔ تے فیر وجیاں نا اوہدے۔ فیر تیرا وی ایہی حال کرنا کسے دن۔ 10 منٹ غصے ہو کے بیٹھا رہیا۔ یار، پتہ کی آ؟ ہاں۔ بندے دی زندگی دے وچ کوئی روشنی ہووے نا، ہاں ہاں، فیر منہ تے رونق وی ہوندی آ۔ ہائے۔ آئی سمجھ؟ جدوں روشنی پچھ لگے۔ اندر دا اوہ پونے دستا۔ کتھے چنگا لگدا بندہ؟ اندر دا موسم صحیح نہ ہووے تے باہر دا موسم نہیں صحیح لگدا۔ ہاں۔ جیہڑیاں 10 ٹیوباں چلائیاں سی۔ ہاں۔ جیہڑیاں 10 ٹیوباں چلائیاں سی، ساریاں ساڑتیاں سی۔ جدوں میرا ویاہ ہو گیا نا، ہاں، جنی خوشی میرے چہرے تے ہونی، اینی تہاڈے تے نہیں ہونی۔ ہائے، رولا ایہی آ۔ اوہنے کہیا جدوں مدتاں دے یار ملے ہون، ٹھیک آ، تے مدتاں بعد ملے ہون، تے رونقاں آپے رہندیاں چہرے تے۔ نہیں، یقین من، میں من رہیا ایہہ گل۔ ہر بندہ اس بندے دی تعریف کردا اے، سارے بندے جنے ویکھن والے اپنے۔ قدرتی گل اے۔ ٹھیک اے، ہر بندہ ایہنوں کہندا، یار بندہ بہت ودھیا اے۔ یقین من یاسینا، میں دلی دعا کردا تیرے رشتے واسطے، پر ہن نہیں ہوندا۔ مینوں دس میرا قصور کی اے؟ اسیں تے چاہندے تیرے چہرے تے رونق آوے، رنگ روپ چڑھے، ہیں، توں وی سر نوں جوانی لاویں، ہیں۔ قصور تاں اوہدا وی نہیں ہوندا جیہدا نہیں ہون ڈیا ہوندا اے۔ ہاں۔ دعا منگن والیاں دا کی قصور ہونا؟ ہائے، چل کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ رب نے جدن نا، سن لا، کتے دہی نال روٹی کھاندی بیٹھی ہونی نا، کتے تے لبھے گی نا۔ اللہ جانے وچاری دہی نال کھاندی ہوؤ یا دال نال کھاندی ہوؤگی۔ جیہدے نال وی کھاندی ہووے، کھاندی ہووے صحیح۔ ایہہ نہ ہووے وی منہ دے وچ دند ای نہ ہون، ہیں؟ وی ڈب روٹی دودھ چ بھیں بھیں کھاندی ہووے، روٹی کھاندی نہ ہووے کلی۔ چوری مقدراں دی کھیڈ آ، لبھ جائے گی انشاءاللہ۔ مسالہ لیا تے گلاں وی نال نال ہوندیاں پئیاں، شغل میلہ لگدا پیا وا۔ تے بس وار انشاءاللہ اج ایہہ لگ جان گے تے اللہ رکھے خیر۔ تے اوہ ہو جائے گا، نظام وی فٹ ہو جائے گا۔ تے موسم جیہڑا وا ایدھر، رونق بڑی ودھیا وا۔ مینوں تے کوٹھا اے نا، چھت پاؤن دے سواد ای چاچا آلا دوالا ویکھ کے بڑا آؤندا وا۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ وی ماحول بڑا سوہنا بن جانا یار۔ لو جی، شفٹنگ ہو گئی ساڈی سٹارٹ، ہجرت نامہ 2۔ کیوں بےبے؟ ہولی ہولی۔ اینی واری ہجرت، ایہہ اوہ رضائی، ایہہ اوہ پیٹی کھلی آ جیہڑی اسیں اج رضائیاں ویکھن لے جی دیاں۔ شریف دیاں کتھے پئیاں؟ آہ کتے لے آئے؟ ایہہ وی ایہدے وچ ای آ۔ ہیں؟ ایہہ پیٹی نہیں ساری زندگی کھلی، ایہہ اج کھلی آ۔ ایہہ اس دی گل میں کر رہیا سی، میں کہ لاش وی نکلنی اے کداں دی۔ ایہہ ساڈے گھرے بابا پاڑ وی گئیاں۔ آہ رضائی دے اتے میری نگاہ، ایہہ دو آ نا بےبے؟ ہاں۔ ایہناں دوواں رضائیاں تے میری نگاہ وا۔ نگاہ تے تیریاں ای آ۔ آہ لے، دتیاں تاں ہے نہیں کدے۔ مجھے سدا آہی گل رہندی اے، تے ہڈیاں ای آ۔ ایداں ای نکلنی۔ لے کوئی خاص موقعے تے لئی دی آ۔ 10 سال بعد ایداں ای نکلنی۔ ہے نا؟ ایہہ ہن مما نے پتہ کرنا، بےبے نے مینوں دے کے، ایہہ تیریاں ای آ، مڑ کے فیر پیٹی چھڈ دینی۔ آہ تاں کوئی گل نہیں۔ بےبے یقین منو، آہ ایداں ای دے دے کے نا، ایہہ جو میں جمیا نا، ایہہ ہے میریاں ای آ۔ ایہہ تیریاں ای آ۔ ہاں، ایہہ اتے نہیں کدے لئیاں۔ ہیں؟ اتے بھاویں اج لے لا، فیر اک رضائی رہ جوگی تیری۔ ہاں۔ تے اس لئی میں کہنی آں کہ جدوں تسیں دو ہوئے نا، اودوں تہانوں دو نوں دؤں گی جوڑا۔ آہ دو والا ایہہ بہانا ہن دو والا شروع ہو گیا۔ خالہ نے نا دادی دیاں۔ ہیں؟ خالہ دیاں۔ ایہہ میری بےبے دیاں۔ ہاں۔ ایتھے اک سی، اک آہ وا، تہانوں میں وکھاواں۔ اس کو بولتے ہیں، آہ بیڈ دی چادر ہے نا؟ ہاں۔ آہ جیہڑی بیڈ دی چادر ہے نا، ایہہ کنے سال پرانی اے؟ ایہہ 30 سال پرانی آ۔ ایہہ میرے ابے نے لئی سی تے میں اودوں دی سنبھال کے رکھی سی وی میں آودے پت نوں دؤں گی۔ بےبے، ایہہ توں تینوں وچھاؤن دا موقع نہیں لبھا، توں ہن مینوں تاں دتی جاندی اے۔ آہ دیکھ، رضائیاں میچ نہیں۔ ایہہ جی نہیں کیتا، ہے نا؟ کیوں وجہ؟ ایہہ وچھاؤن نوں جی نہیں کیتا۔ ایہہ میں آودے پت نوں دینی آ۔ آہ میرا پت آ۔ ولاگ ویکھن والے وی گواہ وا تے اسیں بناؤندے ای رہنا وا۔ تسیں سانوں دس دیو میں دینی آں کہ ایہنوں نہیں۔ جتنے رضائیاں دتیاں میں کڈھ کے اودوں وی تاں ولاگ اودوں کہنا کیمرہ آن کر دیندے۔ ہاں۔ لو جی، بےبے کڈھو فیر۔ ہیں؟ لو جی، ماشاءاللہ چادر بہت زیادہ سوہنی اے، بڑی پیاری چادر اے یار، آہ شنیل دی اے۔ اک پیٹی اسیں نا، اک پیٹی لاتی اسیں، ہیں؟ ایہہ وی چھڈ دیو۔ اک پیٹی اسیں لاتی آ، مطلب پوری فل کرتی، اندر رکھتی آ۔ تے دوجی میں کہیا یار وی ایہہ اوہ پیٹی تے رہندی کھلدی پروہنے آیاں توں۔ ہاں۔ تے آہ نہیں سی کھلدی۔ آہ گدے میرے حساب نال زندگی دے وچ ایہناں نے کی کہندے ہوندے، منجیاں دا لک لا کے نہیں ویکھیا ہونا۔ نہیں، ایہہ نہیں کڈھے۔ ہے نا؟ ویکھیا؟ آہ پیٹی چوں نہیں بسترے کڈھے۔ ہاں، پر آہ ویکھو۔ آہ مٹی پے گئی آ وچ۔ ایہہ مٹی ہن جیہڑی آ رگڑائی آ ہوندی آ، جھریاں وجدیاں وا۔ رگڑائی جدوں آ، جدوں جھریاں وجدیاں نا، اودوں ایتھے تے جدوں مٹی مٹی کچھ وی اوہدے وچ ایہہ کم ہو جاندا وا۔ ہاں۔ تے باقی اللہ رکھے خیر۔ کوئی نہیں، جدوں آپاں ایہہ گھر بنا لیا، صاف کر لیا، فیر ایہناں جھاڑ جھاڑ کے سوٹی دے نال مٹی کڈھ کے نا ایہناں دی فیر وچ رکھاں گے۔ نہیں، اچھا بےبے، آہ ہن ویسے وی سامان بھائی ہن چلا وا دوبارہ دوبارہ آپدے تھاواں تے۔ آہ دو پرانے اندر سی تے آہ دو پرانے اندر سی تے ایہناں دے وچ نا اسیں کہیا وی ہن سامان واپس رکھیے تے تاکہ آہ باقی سارے گھر دا کم شروع ہووے۔ تے بس ایہہ ہن اوہ چلا بس شفٹنگ ہوئے وے ہجرت نمبر 2۔ ویسے جدوں رگڑائی کرنی بےبے تے سیلنگ کرنی اے تے فیر کڈھنا پینا باہر۔ وجہ رک جا۔ کڈھنا پینا کہ ایہہ اک منٹ۔ فیر آپاں ایتھے رکھ کے نا، ایہدے وچ کڈھ لاں گے تے جدوں رگڑائی ہو گئی فیر اندر کر داں گے۔ رگڑائی تے سیلنگ جیہڑی اکو واری کرا لاں گے۔ اگے کداں چکی؟ لو جی، لو جی، لو جی، لو جی دوستو، چاہ آ گئی آ دوستو، نویں تھاں تے بہہ گئے۔ آ پھڑو جی۔ بٹ صاحب، بٹ صاحب، چاہ لو۔ بٹ the پھڑ لا۔ ایہہ سوہنا ای بڑا وا، بٹ ہوندے سوہنے۔ بھائی، میں کہیا بٹ آپے دے دوں گا ساریاں نوں۔ لو جی چاچا، اوہ کندھ رہ گئی اونی کی تے آہ نویں سریوں شروع ہو گئے ماشاءاللہ، ہیں۔ ایہہ بیم بھریا ایہدا، ایہہ مضبوطی ہو جੂ، ایہدے اتے دیوار نہیں آؤنی۔ اچھا، اوہ کیہنوں کہندے آ؟ کنوپی دی۔ ممٹی؟ ہاں جی۔ ماؤنٹی کہ ممٹی؟ ماؤنٹی، ماؤنٹی۔ ماؤنٹی۔ ہاں جی۔ لو جی، آہ بھرتا چاچے نے بیم ایہدے وچ تے سریا پاتا ہے۔ ہاں جی، آہ دیکھو سریے دو پائے، اک نہیں دو پائے۔ اچھا، دو سریے پاتے آ وی ایہہ نا لینتھاں پاتیاں وی ایہدے اتے دیوار وی آ جاوے، کچھ وی آ جاوے تے کوئی ٹینشن پریشانی نہ ہووے۔ ہاں جی۔ ہیں؟ لیکن فیر وی چاچا مضبوطی تے ایداں وا وی گاڈر دے اتے ای آ۔ گاڈر دے اتے تے ہیگی، ایہدا وزن تے آؤنا نا۔ ہاں۔ تے وزن ایہدا جیہڑا اوہ ایں بیم بھریا ایدھروں ایں نوں سارا۔ اچھا، اچھا۔ تے ایہدی مضبوطی ہور جیہڑی ہو گئی زیادہ۔ نہیں، چنگا کرتا چاچا، تے نیکی دا کم ای کرتا کہ۔ لو جی ماشاءاللہ، گاڈر دے اتے بیم بھرتا وا تاکہ اتے دیوار شیوار آ جاوے تے مسئلہ۔ 2 گھنٹے ضائع ہوئے، نہیں تے ساڈی اوہ دیوار لگ جانی سی۔ ایہہ فیر ضائع تے نہ نا ہوئے، ایہہ تے نیکی دا کم ہویا۔ ایہہ مضبوطی کیتی اے نا اسیں۔ کیوں چاچا؟ ایہہ تے نیکی دا کم اے۔ ایہہ ضائع نہیں ہوئے، ایہہ مضبوط ہو گئے۔ ہاں، لو جی، چاہ آ گئی اپنی وی ماشاءاللہ۔ تے شام دا ہو گیا ٹائم، چیک کرو ذرا کی نظارہ۔ ہلکی ہلکی سموگ آؤن لگ پئی پنڈاں تھاواں نوں وی، تے نہیں تے ایس ٹائم تاں بہت زیادہ سوہنا لگدا ہوندا وا۔ اوہ دیکھو نا، ہلکی ہلکی سموگ آ۔ ہلے اسیں چاہ لے کے اتے آئے آں تے آہ ایدھر کم شروع ہو گیا۔ گاواں نکل گئیاں ایہناں دے کولوں تے بندے ہیگے آ چار موڑن والے۔ دو تھلے لے گئے چاہ دے کپ تے نال ای اوہ گاواں نکل گئیاں، اودھر موڑن چل گئے۔ ایہناں کول ہن گاواں نہیں مڑن ڈئیاں۔ کتھوں؟ پرلا پیپ نکلیا اندر والا۔ بھجو، بھجو۔ ایمبر رانی نوں وی پتہ نہیں کی ہو گیا، ایہہ وی ڈرامے کردی پئی اے۔ ایمبر۔ آئیاں، آئیاں، ہو گئیاں اکٹھیاں۔ جا بھج کے، جا بھج جا۔ اوئے ڈالر پورا ایکٹیو آ ڈالر، ایہنوں سمجھ نہیں آؤندی پئی وی ہوندا کی پیا اے بھئی۔ چل بس، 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 حوصلہ، صبر۔ لو جی، بندے گاواں شاواں موڑ کے آ گئے آ تے تھک ہار گئے آ، برا حال بونکے دیہاڑے ہے بھئی۔ اوئے ہوئے۔ تے لو جی، شام دا ہو گیا ٹائم، کم نبڑ گیا فہد؟ اینڈ وائنڈ اپ۔ سویرے کی کرنا اے؟ صبح پردہ۔ اوہ پرلا؟ اوہ مکمل کر کے فیر آہ شروع کراں۔ آہ شروع کرنا، چلو اللہ خیر کرے۔ لو جی، بندے ہولی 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 ٹھاں نوں جا رہے آ۔ اوکے۔ لو جی، آپاں وی لینے آں اجازتاں، ولاگ کردے آں آپاں ایتھے اینڈ۔ شام the time ہو گیا وا، اذاناں ہو چلیاں، اللہ رکھے خیر۔ تے دیو اجازتاں، بہت سارا دھیان رکھنا، خیال رکھنا آپدا، تے دعاواں چ رکھنا سانوں لازمی یاد۔ تے ملدے آں صبح اک نویں ولاگ دے وچ۔ ہن دیو اجازتاں، رب راکھا۔